السلام علیکم کہو۔ السلام علیکم۔ کیسے ہو بچو آپ لوگ؟ ٹھیک۔ یہ کہاں جا رہے ہیں آج ہم؟ گاؤں۔ گاؤں جا رہے ہیں۔ اج اسی چلے آں وی پنڈ چلے آں۔ پنڈ، کیا کہو؟ پنڈ، چک، ہے نا؟ اج اسی چک جا رہے آں بھئی، بڑے خوش آں، بچے بڑے خوش نیں۔ دھند چھائی ہوئی اے، لیکن پہلے نالوں کافی موسم بہتر اے۔ پر اسی اج چک جاواں گے، اوتھے دیکھاں گے اسی کنوں، کنواں دے باغ چ جا رہے آں تے چک دا جائزہ لواں گے اور بڑا اچھا لگے گا سانوں۔ اسی بڑے شدت نال انتظار کر رہے ساں کہ تھوڑی جیہی دھند گھٹے تے اسی چک دا چکر لائیے۔ تے اللہ دا شکر اے، اج دھند نے کچھ کچھ جیہڑا رحم کیتا وے کہ جیہڑا کچھ نظر وی آ رہیا رستہ، اور کافی حد تک موسم، دھپ تے نہیں اے لیکن دھند گھٹ اے۔ تے اس توں اسی اج جا رہے آں چک دے سفر دے اتے۔ اسی جاواں گے اور اوتھے کھاواں گے مٹھے مٹھے کنوں، ہے نا؟ چھل چھل کے اوتھے مٹھے مٹھے کنوں کھاواں گے۔ جوس وی بناواں گے اسی، جوس وی بنانے نیں آ کے۔ بچے کہندے کنوں گھر لے کے آنے نیں تے جوس وی بنانے نیں، ٹھیک اے نا بھئی؟ تے چلو بھئی، ہن ساڈا سفر ہون لگا شروع۔ وہ لوگ نہا رہی ہیں پھر۔ اپی، اپی آ گئی، اپی۔ ہاں۔ ہاں، تو نہیں۔ ایہہ چوں پانی نکلدا اے قدوس؟ اچھا۔ چلو تسی آ جاؤ۔ نلکا۔ ایہہ ہن پتہ نہیں ایہدی، مینوں لگدا جنا ایہہ لوز آ، چل نہیں رہیا ہونا۔ ایہہ نہیں چل رہیا۔ نہیں چل۔ لوز آ، تھلوں زور۔ ہاں، ہویا ہویا۔ ایہناں دی کوئی قسم ہوندی اے یا بس خاص یا بس کنوں ہی ہوندا اے؟ کہندے تے کنوں ہی آ نا ہن اگے توں۔ اج تھوڑا جیہا اگے ذرا نا صاف ہون گے تھوڑا۔ ہاں، ہاں۔ کنے خوبصورت پئے لگدے نیں۔ ایہہ دیکھو جی کنوں۔ Fresh, fresh orange. ادھر آؤ، اس کو میں تھوڑا سا اوپر کر کے باندھ دوں۔ چلو بھئی، کنوں کھاؤ توڑ کے، کوئی دیکھیے تہانوں کھاندے ہوئے اسی۔ میں ایک دکھا دو، بہت موٹا تھا۔ کھایا اورنج کہ نہیں؟ میں کھا ہی لیا۔ مجھے تین ملے اور وہ بھی بڑے بڑے۔ کھٹا، کھٹا ہے۔ یار، مجھے So beautiful, so elegant, just looking like a wow. نال نال ایہہ سارا باغ چلدا پیا کنواں دا، ایہہ وچ سروں دا، سروں دے بوٹے تاں نظر آ رہے نیں۔ سروں نکھری ہوئی اے، کنی سوہنی پئی لگدی سروں۔ بیٹے، ادھر وہ واپس آ رہی ہیں، آ جاؤ۔ آ جاؤ، آرام آرام سے۔ چلو چلو، ادھر سے چلتے ہیں، ہم ادھر سے چلتے ہیں۔ ایہہ کنک لگی ہوئی اے جی، کنک دیکھ لو، کنک دی بجائی ہو گئی اے تے کنک، اسی ایہدے وچوں نکل آئے آں کہ کنک خراب ہو رہی اے ساڈے چلن دی وجہ دے نال۔ اسی کہ اس پاسے اسی چلنے آں تاکہ کنک دی فصل خراب نہ ہووے۔ زبردست کنوں لگے ہوئے نیں۔ اسی اک ٹرائی وی کیتا۔ اوئے، ہتھ ہی لایا تے میرے ہتھ وچ آ گیا وے۔ لو بھئی پکڑو، میں نے اسے دیکھنے کے لیے ہاتھ لگایا تو یہ نکل آیا۔ پکڑ لو، میں جوس بناتے ہیں۔ سبزی ہے؟ نہیں، سبزی نہیں ہے، یہ ایسے، یہ ہے سرسوں، سروں دا ساگ۔ ساگ جو ہم کھاتے ہیں نا، یہ وہ ہے۔ ساگ ہے۔ ہاں، یہ ساگ ہے، بڑا ہو گیا پتے اس کے۔ ہاں، لیکن چھوٹ چھیل کے کھاتے ہیں۔ گندلاں دا ساگ تے مکھن مکئی۔ آ جاؤ، آ جاؤ، ادھر آ جاؤ۔ چلو بھئی۔ بنا لیں گے۔ مزے کے کتنے ہیں یار، ایسا نہ ہو یہ کتا ہو۔ مزے کے ہیں۔ ابھی جوس بنا کے پیئیں گے۔ ہاں جی، جوس بھی مزے کا نکلا۔ ایہہ بوٹا شاید سک گیا وے۔ ایہہ دیکھو جی، وچ سروں کھڑی اے تے نال جیہڑا وے۔ ہاں جی، ہاں، آ رہی ہوں، آ رہی ہوں، آ رہی ہوں، آ رہی ہوں۔ ایہہ وچ کنوآں دے بوٹے نیں، ظاہر اے جیہڑے باغ والے نیں، رکھوالی جیہڑی کردے نیں، اوہ فیر اپنے حساب نال توڑدے نیں اندر جا کے۔ اسیں جاندے ہوئے، کیونکہ رستہ ای اینا اچا نیچا لگدا پیا کہ لگ رہیا کہ اسیں ڈگ نہ پئیے سانوں، کیونکہ عادت نہیں ایہناں رستیاں تے چلن دی۔ پر ایہہ وے کہ جیہڑے رکھوالی کردے نیں، جیہڑے ایتھے کم کردے نیں، اوہناں نوں بالکل اندازہ ہوندا وے۔ ایہہ دیکھو، اک پرندہ کنا سوہنا پیا لگدا وے۔ بڑی خاموشی اے۔ ذرا زمیناں تے تسیں بنی تے آؤ، بڑا سکون، پرسکون تہانوں ملدا وے ماحول وی، اور کوئی شور شرابہ نہیں ہوندا، اور ویسے وی بڑی جیہڑے نا صاف آب و ہوا ملدی اے تہانوں ایسے ایریاز وچ آ کے۔ اور شکر اے اج دھند نہیں سی تے اسیں جیہڑا ایہدا وی چکر لا لیا، ورنہ دھند ہوندی تے شاید اسیں باغ وچ آ نہیں سکدے۔ لو بھئی، ایہہ دیکھ لو، توڑی پئی اے۔ ایہہ گندم دی جیہڑی فصل کڈھدے نیں اور فیر اس توں بعد اوہ جیہڑے چھلکے سمجھو نکلدے نیں، اوہ توڑی دی شکل چ اس طرح مٹی لا کے لیپ کر کے محفوظ کر لئی جاندی اے۔ تے فیر ایہہ توڑی جیہڑی اے، ایہہ توڑی فیر کم آندی اے جانوراں دے اوہدے لئی، لپائی لئی، مختلف اوہدے وچ کم آندی اے استعمال ایہدے۔ بڑا چنگا پیا لگدا اے، اینا سکون اور اینا چنگا ماحول۔ بچے جا کے بہہ گئے نیں چارپائی تے، تے کنوآں دا مزہ لین لگ گئے نیں۔ کنوآں دے مزے لے رہے نیں بچے۔ ممی، یہ کیا لگی ہوئی ہے؟ یہ میرا خیال چارہ ہے شاید۔ السلام علیکم۔ ایہہ کی لگیا ہویا وے؟ چارہ ہی ہے نا؟ ہاں، یہ چارہ ہے، یہ جو بھینسیں اور بکریاں کھاتی ہیں نا، یہ کاٹ کے پھر ان کو کھلاتے ہیں، چارہ ہے۔ کاں دسدا پیا کہ اسیں آ گئے آں۔ کاں جیہڑا دس رہیا، اعلان کر رہیا۔ اور یہاں کوئی نہیں ہے۔ بہت کھٹا تھا۔ ہم لوگ ان سے پہلے چارپائی میں قبضہ کر لیا۔ واہ بھائی، زبردست۔ کیسے لگے کنو؟ بہت اچھے۔ کداں لگے کنو تہانوں؟ پنجابی بول کے دکھاؤ، پنجابی بچیو، کداں لگے؟ بہت اچھے لگے سانوں۔ بہت اچھے۔ چنگے لگے سانوں۔ بہت چنگے لگے۔ چلو ٹھیک ہے فیر، کھاؤ، رج رج کے کھاؤ، رج رج کے۔ یہ میٹھا بھی ہوگا۔ آہ دیکھو نیچے کنے کنو ڈگے پئے نیں۔ ہن اوہ چگن والے جیہڑے نیں آن گے، چگن گے ایتھوں، پک کے گر جاندے نیں۔ اور ایہہ بوٹا وی لدیا پیا، اینا زیادہ پھل لگیا ہویا نا کہ بس سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم، کہ اللہ تعالیٰ دے رنگ نیں۔ دیکھو تسیں، دیکھو کہ کنا اک درخت دے اپر پھل لگیا وے کہ پورا بوٹا جھکیا پیا وے، حالانکہ ایہتوں پھل اتر وی چکیا وے اور کچھ روز دا کر وی جاندا وے جیہڑا چکدے نیں، روز اتاردے وی نیں، پر فیر وی۔ اچھا، چلو ٹھیک ہے، آ رہی ہوں۔ تے جیہڑا کردا وے، اوہ تے کردا ای اے، تے جیہڑا لگیا ہویا، لگیا ہویا وے۔ پر فیر وی دیکھو، کنا بوٹے تے پھل موجود اے ایس ویلے وی، حالانکہ سیزن کافی چل چکیا وے۔ وی دیکھ لو، کنو دیکھ لو، سوہنے سوہنے کنو۔ اسیں اج آئے آں کنواں دے باغ وچ۔ یقین منو، شکر دھند نہیں سی تے بڑا مزہ آ رہیا۔ دھند ہوندی تے شاید اسیں نہ آ پاندے۔ اینا بوٹے تے کنو لگیا ہویا وے کہ ہتھ لان نال وی پیا کردا وے۔ بہت سارے نیچے کرے وی پئے نیں تے اوہ چکدے نیں، کردے نیں۔ ہن اسیں تازہ تازہ ایتھے پیواں گے جوس کنو دا، تے اک اسیں کنو توڑ کے کھادا وی اے۔ فریش فریش کنو دا اپنا ہی مزہ اے۔ تے جیہڑا باغ وچ پھرو تسیں اور اوہدے مزے لوو، اوہدا وی واقعی اپنا ہی مزہ وے۔ بہت اچھا لگدا پیا سانوں کہ ٹھنڈ وی اج ایسی اے کہ برداشت جنی ٹھنڈ اے۔ تے اسیں لگے ہوئے آں جی کنواں دے باغ وچ سیر و تفریح کرن واسطے۔ بڑا چنگا پیا لگدا اے۔ نال بچے نیں، نال حسین حسین کنو نیں، رسدار کنو، فریش فریش کنو دا جوس، دیسی سٹائل۔ یہ لو، یہ مما جی۔ نزلے واسطے تاں خیر اچھا ہوندا اے۔ ہاں جی۔ ہاں۔ نہیں مما جی۔ اوہ ساڈے بھائی جان اک ہوندے سن، اوہ کہندے سن، "پی جا تک تکا کے، سر بنھے گا اندر جا کے۔" اوہ اندر جا کے آپ ہی سر بنھ لینا اوہنے، جیہڑا وی جو کجھ پی جاؤ، کھا جاؤ، ہن پرہیز نہ کرو آئے ہو تے۔ جوس والے بابو، جوس والے، ٹھنڈا ٹھنڈا کنو کا جوس، فروٹر کا جوس، جوس والے بابو۔ فریش جوس کڈھ کے اسیں پی رہے آں۔ دیکھو، جوس والا جوس لے کے آیا اے منڈا، تازے تازے کنو توڑ کے لے کے آیا تے جوس کڈھیا وی اسیں اور بس ہن پی رہے آں۔ بہت مزہ آ رہیا، فریش جوس دا اپنا ہی مزہ اے۔ میرا خیال اے کوئی وی بڑی توں بڑی کمپنی جیہڑی اے نا، ایس فریش جوس دا مقابلہ نہیں کر سکدی۔ جو تسیں آپ آ کے بہہ کے اپنے ہتھاں نال جوس کڈھدے ہو تے پیندے ہو۔ تے فیر ملدے آں تہاڈے نال۔ اللہ حافظ تے رب راکھا۔ آہو، سانوں پین دیو تے تسیں آرام نال بیٹھو۔ واپسی دا سفر ساڈا شروع ہو چکیا اے۔ اسیں فریش جوس ایتھے پیتا، تازے تازے کنو اتار کے کھادے۔ اور دیکھو تھلے وی کنو ڈگے پئے نیں اور بچیاں نے بہت مزہ کیتا، بہت ایہناں نے انجوائے کیتا۔ او گڈ، گڈ، گڈ۔